17-21 دا چلدا ہویا میچ۔ اکبر خان پٹھان، سیانے کہندے، موٹر میں نہ کار میں، جو مزہ نسوار میں۔ جناب پوائنٹ اکبر خان پٹھان جوڑدا ہویا جناب اپنی ٹیم دے کھاتے۔ جناب تے ناصر گرا صاحب کہ ہر شے بھل جے تینوں بیبا، ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے۔ رب تے مہراں کردا رہندا پارس بندیاں اتے، بندہ ہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ بندہ ہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ ایدھر اج گجر بکرے بلائی جاندا اے۔ ایدھر گجر اج آڑھتی 11 لئی تگڑے توں تگڑا پوائنٹ لیا کے اور تگڑی لیڈ جو آڑھتی 11 کول ایس ویلے میں ویکھ رہیا۔ اور اگلی ریڈ تے فیر آہ دیکھ، ملی نے کھچ پٹ لئی اے۔ آہ دیکھ، ملی نے چکے جام کیتے ہوئے۔ پر ویرے کتھے یار، تاڑی مار عتیق مہر لئی یار۔ عتیق مہر آ جا، عتیق مہر آ جا، آ جا۔ عتیق مہر، ایہناں پیسے دا کھانا کوئی نئیں، لیمو کھانے آ، وزن گھٹے۔ جناب جی ناصر کراچی، راشد کراچ صاحب، میاں افضل صاحب ہوراں نوں ڈھیرا سارا تیرے لئی۔ جناب دوئے پاسے آ گیا جی فیر ریڈ تے علی رضا 75 والا ماسٹر ریاض پپا پار ہو کے مان کردا اپنے چیلے دے اتے۔ ٹیکنیکل پوائنٹ جناب اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا علی 75 والا۔ ایس سمیں پوائنٹ ہو گیا جی آڑھتی 11، اختر حسین آڑھتی، میاں افضل آپٹیکل سینٹر اوہناں دی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اک ہور پوائنٹ۔ جناب جی ناصر گرا صاحب، اپنے کیمرہ مین جیہڑے آ، ایہناں دا وی ضرور انعام بندا اے۔ ایہناں نوں تہانوں دیساں ودیساں چ پہنچا رہے آ اج کہ ہسناوا سٹی دے وچ کبڈی کپ ہو رہیا اے۔ سبھ دیساں دے وچ ایہہ گل پہنچی ہوئی اے کہ ہسناوا سٹی گوجرے دے وچ۔ نئیں، ایہہ کجھ نئیں ہوندا جی، ایہہ حسن ہوندا کبڈی دا۔ ایہہ حسن، تکرار وی حسن ہوندا نا جی کبڈی دا۔ کہندے ایتھے باہاں دا بل بولدا، ناصر گرا صاحب، ایتھے باہاں دا بل ہے بولدا، ایہہ جنگ نئیں تلواراں دی۔ کوڈی کھیڈنا شوق ہے متراں دا، کوئی گل نئیں جت ہاراں دی۔ جت ہار دا بس مالک دے آ، کبڈی دا آپاں کھیڈ کے دکھاؤں گا نا۔ آئے لدھیانیا جٹ بہت سوہنا پوائنٹ جوڑدا اپنی ٹیم دے کھاتے اکبر خان پٹھان۔ ہر بندے نوں قسم لگا یار، ملکاں والا منڈا پکا کھیڈدا اے۔ لگاتار نان سٹاپ ریڈاں پاؤن والا اکبر خان پٹھان لئی تاڑی مار سارے رل کے یار، سارے رل کے۔ قسم لگے ہر بندے نوں اپنے اپنے ماپیاں دی، تاڑی مارنی اکبر خان پٹھان لئی۔ لگاتار چھانی سہوترے دی ٹیم لئی منڈا کبڈیاں پا رہیا اے۔ اکبر خان پٹھان آ جا، اکبر خان پٹھان آ جا۔ ملک جاوید نے جتھے آواز ماری، اکبر خان پٹھان پجیا۔ اکبر خان پٹھان آ جا۔ جناب چودھری ناصر گرا، چودھری راشد گرا، میاں افضل صاحب ہوراں ولوں ڈھیرا ساری محبت تیرے لئی فیر۔ جناب بہت زیادہ thank you. اگلی ریڈ فیر گجر دی۔ آ گجر گیا ای کہ دھرتی دا دل تک تک کردا، جد توں پاویں ریڈ۔ پر دوئے پاسے وی گجر نے لک بھریا کہ دھرتی دا دل تک تک کردا، جد توں پاویں ریڈ۔ توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولیاں وانگوں پنیاں تے ہے چھاتی جیویں چھیڑ۔ جسا پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، جواناں دی کھیڈ۔ تگڑا میچ تے ناصر گرائے دی دھرتی دے اتے تے راشد گرائے دی دھرتی دے اتے، ہسناوا سٹی گوجرے دی دھرتی دنیا دے وچ چھائی پئی اے۔ پر دوئے پاسے آ منڈا کاہلواں دا ٹٹ پینا۔ آئے ہائے، علی عبداللہ کاہلواں، تاڑی مارو یار سارے رل کے علی عبداللہ والے۔ پوائنٹ ہو گیا۔ علی عبداللہ آ جا۔ میاں افضل صاحب تیرے پروموٹر اے ایس کلب دے، آڑھتی 11 دے پروموٹر۔ جتھے اختر حسین آڑھتی گیا، اوتھے سمجھ لو میاں افضل وی گیا۔ پرسوں چالاں چ وی پجے سیگے، سو وڈے پدھر تے کبڈی سیوا کر کے آیا اوتھے وی۔ جناب میاں افضل صاحب، لو you. فیر اگلی ریڈ، علی 75 والا ٹچ ماریا، ڈبل ٹچ، پوائنٹ علی 75 والے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں، جناب ایس سمیں پوائنٹ ہو گیا جی آڑھتی 11 دے کھاتے۔ آ گیا جی شیرا ڈھوڈیاں والا ریڈ دے اتے، شیرا ڈھوڈیاں والا، سلان بسرا وچالے، کنی کھڑا ملی، دوئی کنی۔ آہ دیکھ، آہ دیکھ، آہ 75 والا ججی، 75 والا ججی، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں۔ آ جا ججی آ جا، اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ میاں صاحب ہوراں ولوں، گرایا صاحب ہوراں ولوں، جناب ڈھیرا سارا انعام تے راشد گرایا، ناصر گرایا، اونر ہسناوا سٹی گوجرا، اج پوری چس سواد لیندے ہوئے کبڈی کپ دے۔ اور آہ دیکھو سلطان قریشی، سلطان قریشی نے پٹ چیریا۔ آہ دیکھ قریشی دا جٹ، پوائنٹ ہو گیا جٹ دا، پوائنٹ ہو گیا جی جٹ دا۔ دیکھ پت جٹ دا، آ جا وی آ جا۔ دیکھ پت جٹ دا دھوڑا پیا پٹدا۔ شکیلے آ ایدھر، شکیل آ ذرا۔ آ جا، آ جا، ایدھر آ جا۔ جناب میاں افضل صاحب ہوراں ڈھیرا سارا انعام تیرے لئی۔ آہ تے اکبر خان پٹھان، اکبر خان پٹھان ویرے اج کتھے ڈک ہوندا؟ پٹھان بائی کتھے ڈک ہوندا؟ پٹھان نوں تاں اگے بڑا اوکھا ڈکیا اوہناں نے۔ اک ہی بہت۔ آئی اکبر خان پٹھان، بہت سوہنا پوائنٹ جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی علی رضا 75 والا۔ یار ہر بندے نوں سونہہ لگے ویرے، جت ہار وس مالک دے آ۔ جنہوں کبڈی چنگی لگی، اک واری ملکاں لئی تاڑی مارو یار، جیہڑے ہمیشہ کبڈی نال جڑے رہندے آ۔ ملک مٹھو ہووے، ملک جاوید ہووے یا ملک ساری برادری دا بہت بہت thank you. 356 والے جو پلہ خرچدے آ کبڈی دے اتے اور کبڈی زندہ رکھی ہوئی اے، کبڈی نال جڑے ہوئے آ، ملکاں دا بہت زیادہ thank you. اگلی ریڈ تے آ گیا جی عتیق مہر، علی عبداللہ کالا۔ آ بھیڑ پے گئے سانھاں دا کوڈی دے میدان اندر، پتہ لگدا ای جاناں دا، پر پوائنٹ آ گیا جی عتیق مہر دا۔ پوائنٹ ہو گیا جی عتیق مہر دا۔ جناب بہت بہت شکریہ جناب تے ناصر برایا، جناب تے راشد برایا صاحب۔ کنوں، پٹھان نوں؟ ٹھیک آ جا وی، تیرا 200 آ گیا ایدھر میرے کول۔ جناب میاں صاحب ہوراں ولوں وی۔ ٹھیک، بھج کے آ، بھج کے۔ بھئی عتیق مہر، ایہہ منڈے نے بہت تگڑی کبڈی کھیڈی آ، دوہاں تناں سیزناں توں منڈا اک لین چ کبڈی کھیڈی جا رہیا۔ سو بہت زیادہ thank you. Haroon سہوتری دا شاگرد آ جی ایہہ، بھوپکاں والے دا۔ آہ دیکھ دھموڑی، آہ دیکھ دھموڑی، لڑ گئی، لڑ گئی، دھڑ گئی۔ دھموڑی دا گجر، گجر دا دھموڑی۔ اور پوائنٹ ہو گیا گجر دا، پوائنٹ ہو گیا جی گجر دا، پوائنٹ طلحہ گجر جوڑدا اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا فیر اکبر خاں پٹھان، اکبر خاں پٹھان نوں کنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جنے ایندا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ آ وڈے وڈے من کے بھائی، اوکھا خان نال کھہنا، خان نال پنگے آ تیرے لئی نہیں چنگے۔ پر مانی میری ملی، میری ملی دا پٹھان، پوائنٹ ہو گیا جی پٹھان دا۔ تاڑی مار پٹھان، آ جا۔ تاڑی مارو یار سارے رل کے پٹھان دے لئی، سارے رل کے تاڑی مارو۔ پٹھان نے اج بہہ جا بہہ جا کرائی اے۔ ملک جاوید، شانی سہوترے منڈے نے اج بہہ جا بہہ جا کرا دتی اے گراؤنڈ دے وچ، تگڑیاں کبڈیاں پائیاں۔ پر دوئے پاسے وی اوہ شانی گجر لگا، پر پوائنٹ ایس سمیں شکیل جٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا جی عتیق مہر فیر اگلی ریڈ دے اتے۔ عتیق مہر فیر آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ اور عتیق مہر نے بھائی رشین ٹینک وانگوں دھاوا بولیا، اٹیک بولیا۔ اور سامنے چار توپاں کھڑیاں بھائی اختر حسین آڑھتی دیاں۔ پر آہ دیکھ، آہ دیکھ چنگیالے نے، آئے ہائے! یار ہن وی تاڑی نہیں نا ماری، فیر ککاں ای مار لو سارے رل۔ تاڑی مارو یار سارے رل کے۔ آ جا وی آ جا، علی عبداللہ آ جا۔ علی عبداللہ نے بھائی اج تگڑے سٹاپ کیتے آ اور تگڑے جپھے مارے آ پورے میچ دے وچ، دسیا بھائی کبڈی کھیڈ کے۔ منڈا کالواں دا، پنڈ 325 دلم، اور ایہہ منڈا کھیلے باجوے دے نال رل کے بہت تگڑی کبڈی کھیڈ رہیا دوہاں تناں سیزناں توں اور بہہ جا بہہ جا کرائی جا رہیا۔ اور پر دوئے پاسے 75 والا، 75 والا، پوائنٹ ہو گیا جی 75 والے دا، پوائنٹ ہو گیا جی علی 75 والے دے کھاتے۔ پوائنٹ تہاڈے نال ضرور سانجھے کردے آں آپاں۔ 26 پوائنٹ آ جی ملک کبڈی کلب اور 34 پوائنٹ آ جی آڑھتی 11 دے۔ تاڑی مارو جی، 26، 34۔ گرہ صاحب، آپاں فارم 47 نال نہیں دسے، 45 نال دسے۔ آئے ہائے، آئے ہائے، آئے ہائے! پر پٹھان بھائی کتھے؟ یار سارے رل کے تاڑی مارو یار۔ پٹھان نے اج دسیا کبڈی کھیڈ کے، ملکاں نال وفاداری دا ثبوت دتا اکبر خان پٹھان نے۔ اکبر خان پٹھان آ جا، پٹھان آ، ادھر آؤ نا، کیا کرتے ہو خان صاحب، ادھر آؤ۔ جناب میاں صاحب ہوراں ولوں وی، گرہ صاحب ہوراں ولوں وی تیرا سارا پیار اے۔ اور پہنچو اج رات ٹوبہ ٹیک سنگھ دے وچ، سارے متر، سارے متراں پجنا اج ٹوبہ ٹیک سنگھ دی دھرتی دے اتے۔ پر آہ دیکھو گجر نوں گجر، گجر نوں گجر، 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 پوائنٹ طلحہ گجر دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں طلحہ گجر، آڑھتی 11، اختر حسین آڑھتی، اختر حسین آڑھتی دے کھاتے جڑدا ہویا۔ ایسے گراؤنڈ وچ چار کلباں دا میچ۔ او یار، 11ویں مہینے۔ اور ملک کہندے آ کہ ایسے گراؤنڈ دے وچ ہسناز سٹی دی دھرتی دے اتے 11ویں مہینے چار انٹرنیشنل کلب اسیں سداں گے۔ 11ویں مہینے ایسے گراؤنڈ دے وچ کہندے انٹرنیشنل چار کلب سداں گے اسیں۔ ہاں جی، 4 تاریخ نوں 48 چولہے ٹوبہ ٹیک سنگھ دے وچ بہت وڈا میچ اے، سارے متراں پجنا اے۔ اور سو چھاتا رینس جی، جناب ہاڑ دے پہلی جمعے رات چک نمبر 352 سراں دے وچ اک چوٹی دا میچ ہون جا رہیا۔ ظفر خان پٹھان ہونی کرا رہے۔ آ جا وی آ جا، ریڈر کیہڑا سیگا؟ علی توں سیگا، علی آ یار۔ جناب ہاڑ دے پہلی جمعے رات 352 سراں۔ ٹھیک اے جی، کنے آ جی ایہہ؟ ٹھیک اے جی۔ علی گرایا، گرایا صاحب آ جا، گرایا آ جا، برادری اے بیٹھی اے، واپس کر داں گے بعد چ، ہن تاں لے لئیے۔ گرایا صاحب کڈھو باہر پیسے۔ میاں صاحب، تہاڈے نئیں اسیں واپس کرنے۔ ہاں، 11ویں مہینے سارے متراں پجنا، چار انٹرنیشنل کبڈی جیہڑا کلب پج رہے آ 11ویں مہینے ایسے گراؤنڈ ہسناوا سٹی۔ گرایاں دے نال رل کے ملک کرا رہیا بہت وڈا کبڈی کپ، جنہاں وچ دو کلب ایہہ ہون گے، دو ہور وادھا کراں گے اسیں وچ۔ ایہہ ملکاں نوں لان۔ چل وی علی شیر چٹھا آ گیا جی اگلی ریڈ دے اُتے۔ علی شیر چٹھا آ گیا جی اگلی ریڈ دے اُتے۔ آہ دیکھ، آہ دیکھ پٹاکے، آہ دیکھ پٹاکے، آہ سواد، آہ کبڈی، آہ بسویاں دا منڈا کالے 75 پنڈ والا دھکے ماردا ہویا تاں چھادا رینج دسے گا، پوائنٹ جاپھی دے کھاتے جڑدا ہویا۔ تاں چھادے رینج نے آکھیا پوائنٹ سٹاپر دا اے۔ جناب چودھری ناصر گرایا ہسناوا سٹی، میاں وسیم دس، اج دنیا دے وچ ہسناوا سٹی والیاں دا ناں چل رہیا اے اور سپورٹس نال ماحول اور پاک کبڈی ہیئر۔ جناب ساڈے پیجاں دے اُتے ہسناوا سٹی دا ناں چل رہیا۔ جو ناصر گرایا صاحب، تہاڈا ہمیشہ چلدا ہی رہندا جتھے ملکاں دا کلب جاوے، اور اج فیر دنیا بھر دے وچ ہسناوا سٹی دا ناں چل رہیا اے۔ اور دسدا جاواں، اج رات جناب گؤ شالا دے وچ بہت وڈا ایونٹ ہو رہیا۔ اج رات 8 وجے، اج دو سیمی فائنل ہونے آ، کل دنے فائنل ہونا اے۔ اور کل رات 280 دگل دے وچ بگ کبڈی پروموٹر مرزا مجاہد الحرم فائبر گلاس پلاسٹک والے جو کبڈی کپ کرا رہے آ۔ 280 دگل شریف کل رات چار انٹرنیشنل کبڈی کلب اوتھے آ رہے آ۔ سو بہت وڈا کبڈی کپ ہو رہیا اوتھے۔ جو ناصر گرایا صاحب، بہت گرایا صاحب، ٹرافی کیہنے دے کے جانی ایتھے؟ آستا چیلا ایس ویلے بولدا ہتھ آوا پہلی ریڈ۔ ہر بندے نوں قسم لگے یار، جیہڑا کبڈی نال پیار کردے، اک واری تاڑی لاؤ سارے رل کے، سارے رل کے تاڑی مارنی اے۔ پہلی ریڈ تے علی 75 والا بولدا ہتھ آوا، سامنے گجر ہویا ای آصف گجر کاودی والا۔ تگڑا پھاٹک سامنے ہویا، ٹکرے دیاں کوششاں۔ علی رضا 75 والا پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ پہلا پوائنٹ آڑھتی 11 دے کھاتے جوڑدا ہویا ایس سمیں۔ لائن مین اک اک جی، اک اک لائن مین دو جی، اک اک لائن مین دو۔ جیہڑے آہ منڈے چھوٹیاں چوں اک اک کھڑا ہو جے، چھوٹے منڈے جے اک اودھر ہو جے، اک اودھر ہو جے۔ لو جی، دوئے پاسے آ گیا جی ریڈ تے اکبر خان پٹھان، اکبر خان پٹھان، لالا کی جان۔ سامنے ہویا میری ملی، میری ملی دا اکبر خان پٹھان، ٹکرے دیاں کوششاں۔ ملی جٹ سات والا سا سیمی دا شیر اکبر خان پٹھان۔ ایس سمیں پوائنٹ ملک کبڈی کلب دے کھاتے، اک پوائنٹ ملک کبڈی کلب، اک پوائنٹ جناب دوئے پاسے آڑھتی 11۔ دوئے پاسے آ گیا لدھیانیا جٹ علی بلانا، عامر دیا، 301 جیپے، اوہناں دا چہیتا ریڈر بولدا ہتھ آوے۔ ایس سمیں شکیل جٹ ریڈ دے اُتے، اک نشانی گجر آ لگا آصف گجر، آ آصف گجر ہویا سامنے، پوائنٹ ہو گیا جی، شکیل جٹ جوڑدا ہویا ایس سمیں آڑھتی 11 دے کھاتے۔ اختر حسین آڑھتی، میاں افضل آپٹیکل سینٹر والے، اوہناں دے کھاتے جوڑدا ہویا، سوہنے پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا چھادے رینج دے پنڈ والا کھڈاری ایس سمیں شیرا ڈھوڈیاں والا، بولدا ہتھ آ گیا ایس سمیں شیرا ڈھوڈیاں والا۔ آہ دیکھ منڈے نے بسرے نے بائی ہتھ پایا کھچ نوں، پر پوائنٹ ہو گیا شیرے دے کھاتے۔ جناب چودھری موہن وڑائچ صاحب، چودھری کیا جناب قیصر چیمہ صاحب، جناب اوہناں دے نال چودھری راشد گرایا، چودھری ناصر گرایا صاحب، جناب پوری چس سواد لیندے ہوئے کبڈی کپ اج دے ہسناوا سٹی والے دی۔ جناب فیر ریڈ ایس سمیں آڑھتی 11، اک کنی تمور تے اک نشانی گجر۔ آہ دیکھ تمور سامنے ہویا، تمور سامنے ہویا، کھلاریاں باہاں، پراں ہٹ بئی، کتھے ہتھیں آؤندا ایہہ۔ پوائنٹ ہو گیا جی آڑھتی 11 دے کھاتے۔ آ گیا عتیق مہر، 359 ننگل، 359 ننگل دی دھرتی والا عتیق مہر ملک کبڈی کلب والا ایس سمیں آ گیا ریڈ دے اُتے۔ اک کنی 75 والا ججی، دوئی کنی 75 والا بسرا، بچالیوں دیکھ منڈا لگے علی عبداللہ کالو، 325 دلم والا، علی عبداللہ کالو 25 دلم والا سامنے ہتھ دھکے وجدے ہوئے، پوائنٹ عتیق مہر دے کھاتے جڑدا ہویا۔ دوہاں پاسے چڑھ چڑھ منڈے پاؤندے ریڈاں، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ او پچھے ہٹو چھوٹے۔ چل وی دوئے پاسے۔ Hello, hello. چل، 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 لگا گجر۔ ایس سمیں لگا دھموڑی، پر پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ بہت سوہنا پوائنٹ جوڑیا منڈے نے اپنی ٹیم دے کھاتے۔ آ گیا، آ گیا گرایا تے ناصر گرایا تے راشد گرایا جی۔ آ گیا گرایا، آ گیا گرایا۔ کون آ گیا؟ گرایا آ گیا۔ گرائے نے پرسوں 55 چالاں دے وچ، پر آ دوئے پاسے بئی اڈدیاں سٹن والا جٹاں دا منڈا مہری ملی سات والا، ایس ویلے بھریا ہویا لک اور چکے جام۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے آڑھتی 11 دے کھاتے، پوائنٹ ہو گیا آڑھتی 11 دا۔ بہت سوہنے پوائنٹ the کردا ہے وادھا ایس سمیں۔ ایداں ای لکھنی، ایداں ای۔ جاپھی نوں، آ جا وی آ جا، میری ملی آ جا۔ میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر، ملکانہ چوک گوجرہ، اوہناں ولوں ڈھیراں سارا پیار تیرے لئی۔ آ جا وی میری ملی، اپنے پروموٹر کول پجو ذرا۔ آہ دیکھ علی رضا 75 والا، پراں ہتھ موڑی آ، 75 والا شیر۔ ایس منڈے نے جناب اج توں 4 دن پہلاں 410 شورکوٹ دے وچ بہت تگڑیاں کبڈیاں سٹیاں۔ دوئے پاسے آ گیا جی اکبر خان پٹھان، اکبر خان پٹھان لالا کی جان۔ کنوں جی؟ علی نوں۔ علی آ جا توں وی، علی آ جا سٹیج تے، تیرے لئی ڈھیراں سارا انعام آ، آ جا سٹیج تے آ جا۔ جناب فوجی اکرم چیمہ صاحب ولوں اور میاں افضل صاحب ولوں ڈھیراں سارا پیار تیرے لئی، محبتاں پریتاں دا۔ Thank you جناب چیمہ صاحب، لو you. آ گیا فیر جٹ دوئے پاسے، بولدا ہویا دھاوا، پاسے تے سونے ورگا جٹ۔ اک کنی، دوہاں کنیاں تے گجر کھڑے آ۔ رب مہر کرے۔ ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی شکیل جٹ لدھیانیہ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ پوائنٹ ہو گیا جی آڑھتی علی احمد دے کھاتے، اک ہور پوائنٹ۔ شیرا ڈھوڈیاں والا فیر چھولے چھولے پپ دھردا ہویا، چھت دے رینچ دے پینڈو منڈا۔ ایس سمیں چھولے چھولے پپ دھردا دھرتی ماں دے اتے کالجے چھیک پاؤندا۔ آہ دیکھ میری ملی، وچالے نکل کے کچا پٹن دی کوشش کیتی اے، دھکے وجدے ہوئے ماریا پریس اور پوائنٹ جوڑیا جی فیر منڈے نے ملک کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ جوڑیا جی اپنی ٹیم دے کھاتے۔ جناب چوہدری اختر حسین آڑھتی جو اپنی دھرتی دے اتے بہت تگڑا ایونٹ کراؤندے ہوندے آ، کالو دی دھرتی دے اتے جناب اوہ وی پجے ہوئے آ۔ جناب میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر والے، جناب اوہناں دی محبت نال نال جنے متر ملکاں دے نال جڑے آ یا کھڈاریاں دے نال جڑے آ، سب دا بہت زیادہ شکریہ۔ آہ دیکھ، پوائنٹ ہو گیا جی آڑھتی علی احمد دے کھاتے، پوائنٹ ہو گیا جی آڑھتی علی احمد دے کھاتے۔ آ جا وی ریڈر آ جا، ریڈر آ جا، تیرے لئی وی انعام میاں افضل صاحب، افضل آپٹیکل سینٹر والے اوہناں ولوں۔ ریڈر آ جا، بھج گیا، بھج گئے۔ آہ دیکھ، آہ وے 75 والے نے پائی آ پٹھی۔ ویرے کتھے، ایڈے وڈے بھائی نوں پٹھیاں کتھے پیندیاں، ایہنوں سدھی نہیں پیندی تاں۔ پوائنٹ ہو گیا جی عتیق مہر دا، پوائنٹ ہو گیا ملک کبڈی کلب دے کھاتے۔ چل وی دوئے پاسے آ گیا جی۔ ایدھر، ایدھر لایا 500 وی جناب۔ او صدقے، آ صدقے، صدقے، صدقے۔ آہ دیکھ، آہ دیکھ لگا بھکھی والا گجر سا سانولا مہر دا شیر۔ آ شانی گجر لئی تاڑی مارو یار، ایہنے ہمیشہ، ہمیشہ ملکاں دا جھنڈا لہرایا۔ آ گجر بھکھی والا۔ گجرا آ جا، گجرا آ جا، آ جا، جیہنوں کوئی نہیں نا دیندے، اوہنوں آہ وڑائچ صاحب دیندے ہوندے۔ آ جا ایدھر۔ بھج کے آ گجرا، بھج کے آ ذرا۔ جناب میاں افضل صاحب ولوں جناب 1000 روپے میرے لئی حوصلہ افزائی۔ جناب چوہدری موہن وڑائچ، چوہدری قیصر چیمہ صاحب اوہناں ولوں، چوہدری ناصر گرایا، چوہدری راشد گرایا، حسنا سٹی دے اونر جناب اوہ وی پجے ہوئے آ۔ جناب بہت بہت thank you. حسنا سٹی دا ویرے ہن ناں ملکاں نے بہت اچا کیتا، جتھے وی ایہناں دا کلب ہووے نال حسنا سٹی دا ناں ضرور لکھاؤندے آ کہ حسنا سٹی والیاں دے گرایاں دا پیار ساڈے نال بہت اے۔ سو گرایاں رب ہمیشہ ایداں ای رکھے۔ علی 75 والا فیر آ گئے۔ اوہ لگے سلطان قریشی، آہ لگا ای قریشی، آہ لگا ای قریشی، احسان قریشی لگا ای ویرا۔ پر آ جاندا ای 75 والا، آ جاندا ای 75 والا ماسٹر ریاض دا چنڈیا ہویا چیلا۔ شیرا ڈھوڈیاں والا فیر دوئی کنی، شیرا ڈھوڈیاں والا فیر دوئی کنی، ماری پٹ تے تھاپی، چھولے چھولے پپ دھرے آ۔ مہربانی ملک جاوید دیے، میں وی نچدے ہوئے میدان ویکھاں۔ ایہہ کھیڈ پنجاب دے ناں دی اے، وڈی اچی پنجاب دی شان ویکھاں۔ آ پا لئی جے 75 والے نے کاٹھی، علی 75 والے دا ویرا، ججی 75 ماسٹر ریاض گرو دا ناں۔ یار تاڑی مارو سارے رل کے نا، دوناں ویریاں لئی تاڑی ہونی چاہیدی اے یار۔ ایہہ نت ای دکھ دکھ کراؤندے آ۔ آ جا وی ججی آ جا، ججی آ جا، توں وی آ جا سٹیج تے، تیرے لئی ڈھیراں سارے انعام۔ ججی آ جا سٹیج تے، تیرے لئی ڈھیراں سارے انعام جناب میاں افضل صاحب ہوراں ولوں اور گرایا صاحب ہوراں ولوں۔ رب جو جناب محبتاں دا۔ آہ دیکھ لدھیانیہ جٹ، شکیلا جٹ 301 آ۔ اک شکیل جٹ شہید 320 دا ہویا، ایہہ 301 دا جٹ ہویا، علی بانے ہوراں دا شیر۔ جناب تاں شیرے دا شیر، دوئی کنی آ گیا جی۔ دوئے پاسے فیر آ گیا عتیق مہر۔ ماریا پریس، پراں ہٹ ویرے، کتھے 133 کلو وزن آ۔ پوائنٹ ہو گیا جی عتیق مہر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ملک کبڈی کلب 356۔ اور جناب حسنا سٹی اج ورلڈ دے وچ گرایا صاحب، پوری دنیا دے وچ حسنا سٹی دا ناں اج چل رہیا اے۔ کیمرہ مین تہاڈا ناں پوری ورلڈ چ پہنچا رہے آ۔ سو بہت زیادہ thank you camera مین جو دور دراز توں آئے ہوئے آ۔ طلحہ گجر، طلحہ گجر تاں شانی گجر، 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 گجر نوں گجر، گجر نوں گجر، پراں ہٹ۔ آ جاندا ای گجر، پوائنٹ ہو گیا جی طلحہ گجر دا۔ آ گیا جی اکبر خان پٹھان، اکبر خان پٹھان۔ ایہہ وی ملک کبڈی کلب ولوں پکا کھیڈدا اے۔ ایہہ پکے طور تے ملکاں نوں کھیڈدا منڈا، اور ہمیشہ جتھے وی ملکاں دا کلب ہویا، اکبر خان پٹھان پجیا۔ اور آ جاندا ای پٹھان یار، سارے تاڑی مارو پٹھان لئی یار۔ پٹھان آ جا، پٹھان آ جا، پٹھان آ جا، آ جا، تیرے لئی ڈھیرا سارے انعام۔ پٹھانا آ جا جناب، گرا صاحب ولوں، میاں صاحب ولوں، تیرے لئی ڈھیرا سارا پیار جناب پجے ہوئے آ۔ چودھری قیصر چیمہ 304، چودھری مون وڑیچ 304 کٹھور، اور بہت زیادہ thank you. اور گجر، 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 اک وار آ جاندا ای علی 75 والا۔ علی نوں، علی آ جا، علی آ جا۔ مینوں پتا چیمہ صاحب تہاڈا فیورٹ ریڈر آ ایہہ، اک نفیس گجر جافی فیورٹ تہاڈا، تے ریڈر ایہہ فیورٹ آ۔ اکثر سٹیٹس اسیں ایہدے ای لائے ہوندے آ۔ چل علی، چیمہ صاحب ولوں بھاگاں والے پیسے۔ Thank you جی۔ آہ دیکھ کہلواں دا منڈا علی عبداللہ کہلواں، اوہ 410 دے منڈے نے بلے بلے کرائی۔ اج فیر پھاٹک بند کیتا۔ آئی علی عبداللہ کہلواں، دھکے وجدے ہوئے، جوانیاں کھہندیاں ہوئیاں، لا لیا لاک، سونہہ لگے ہر بندے نوں یار قسم، قسم تاڑی مارنی علی عبداللہ کہلواں لئی۔ آ جا وی کہلواں آ جا، کہلواں آ جا، آ جا علی عبداللہ کہلواں آ جا سٹیج تے۔ ایہہ منڈا نیتی دکھ دکھ کراندا اے، نیتی اڈدیاں سٹدا علی عبداللہ کہلواں۔ لا تگڑا جپھا اپنی ٹیم دے کھاتے، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ فیر لدھیانیہ جٹ، شکیلا جٹ ٹچ ماریا آصف گجر دی ہک دے وچالے۔ اور پوائنٹ استاد چھادا رینچ دسے گا، پوائنٹ کنا جی ایہہ؟ تاں چھادا رینچ دسے گا جی۔ تاں چھادا جی دسو۔ او استاد جی دسو، دسو، تسیں اپنا فیصلہ کرو۔ کنا پوائنٹ اے جافی دا جی؟ پوائنٹ سٹوپر دا جی۔ پوائنٹ ملک کبڈی کلب دا جی ایہہ۔ ملک کبڈی کلب دا ہو گیا جی پوائنٹ ایہہ۔ ٹھیک اے جی، ٹھیک اے، ٹھیک اے۔ بھائی صاحب، مک لین دو، مک لین دو۔ ٹھیک اے جی، ٹھیک اے، پوائنٹ سٹوپر دا ای اے، جو استاد چھادے رینچ نے کہہ دتا، کہہ دتا۔ جو کہہ دتا استاد جی، ہن کہہ دتا۔ چل وی آ گیا فیر اگلی ریڈ دے اتے عتیق مہر، آ گیا عتیق مہر فیر ریڈ دے اتے۔ اک کنی ججی، دوئی کنی ملی، اوہ لگے ملی جٹ۔ پراں ہٹ جٹا، پراں ہٹ۔ عتیق مہر دیکھ ماریا پریس، فیر چکے جام کرن دی کردا اے کوشش۔ ملی جٹ نے فیر کھچ پٹی اے، لگدے ہوئے زور، قسمیں لگے۔ تاڑیاں مارو اک واری سارے رل کے۔ پوائنٹ ہو گیا۔ عتیق مہر آ جا، عتیق مہر آ جا، آ جا، آ جا، آ جا۔ ساہیوال دے بول جنی جان آ بئی عتیق مہر چ وی۔ آ جا وی آ جا عتیق مہر، گرایا صاحب ہوراں ولوں، گرایا صاحب ہوراں، لے لا پیسے۔ جناب میاں صاحب ہوراں ولوں وی تیرا سارا پیار محبتاں پریتاں دا۔ اور اوہ دیکھ جیہڑا طلحہ گجر ٹچ ماریا اور نچدا ٹپدا بھنگڑے پاؤندا پوائنٹ جوڑدا ہویا ایس سمیں آڑھتی الیون دے کھاتے اک ہور پوائنٹ۔ آ گیا اکبر خان پٹھان، نواں میل فیصل آباد دی دھرتی، ملک کبڈی کلب ولوں منڈا، پکی کبڈی کھیڈدا ملک جاوید دی، ہر دھپ چھاں چ کنڈ کجر والا جی ایہہ اکبر خان پٹھان۔ جناب چوہدری ناصر گرایا، جناب چوہدری راشد گرایا، اسنا سٹی دے اونر، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب چوہدری ناصر گرایا صاحب، جناب ویلکم، ست بسم اللہ، کہ تسیں آئے تاں میلے سج گئے نیں گرایا صاحب، تسیں آئے تاں میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تائیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تسیں آئے تاں میلے سج گئے نیں۔ اور آہ دیکھ سلطان قریشی دا علی 75 والا، صدقے ویرے کتھے ڈک ہوندا۔ آ جاندا ای کہ ہسدا ای رہندا نالے نخرے جیہے کردا۔ آ جا وی علی آ جا، کہ ہسدا ای رہندا نالے نخرے جیہے کردا، ایویں نہیں زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ اگلی ریڈ علی شیر چٹھا، چھانی سوترے نے تھاپی دے کے گھلیا۔ چل وی شیرا پا دے ریڈ، ماریا پریس چٹھے نے ججی دی لک دے اتے، کر لیا فیر سامنے۔ جناب تے ناصر گرایا صاحب تے راشد گرایا صاحب، اسنا سٹی، اسنا سٹی گوجرا، آ 75 والا، ججی 75 والے نے آہ لاک لایا ہویا، چکے جام، ٹک ٹک بیتدا ہویا سماں، ہر بندے نوں قسم لگے یار تاڑی مارنی اے، پوائنٹ 75 والے دا۔ ججی آ جا وی، ججی آ جا۔ جناب میاں صاحب ہور تیرے ڈھیرا سارے انعام، جناب چوہدری ناصر گرایا صاحب ولوں میرے لئی ڈھیرا سارے انعام، جناب چوہدری ناصر گرایا، اونر اسنا سٹی گوجرا، جناب محبتاں پریتاں دا، جناب آدر ستکار دا بہت زیادہ شکریہ جناب۔ آہ دیکھ، آہ دیکھ چھانی گجر سامنے ہویا شکیلے جٹ دے سامنے۔ چھانی گجر ہویا شکیلے جٹ دے سامنے، ٹکرن دیاں کوششاں، دیکھ جا بغلاں بھریاں اور لاک لان دی کوشش، پوائنٹ ہو گیا شکیلے جٹ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب آڑھتی 11 دے کھاتے۔ اور ایس وقت پہلا ہاف تگڑی چلدی ہوئی کبڈی ایس سمیں۔ اکبر خان پٹھان فیر آ گئے۔ اکبر خان پٹھان فیر آئے ریڈ دے اتے۔ عثمان بسنے دی اک ٹچ ماریا 75 والے دی جے۔ اور پوائنٹ ہو گیا جی اکبر خان پٹھان دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ملک کبڈی کلب 356۔ اکبر خان پٹھان، اکبر خان پٹھان آ جا توں وی۔ اکبر خان پٹھان آ جا۔ ملکاں نے ہسنا سٹی، ناصر گرا صاحب۔ ملک جاوید کہندا میرا ناں بولے نہ بولے، ملک کبڈی کلب دے نال حسن سٹی دا ناں ضرور بولنا چاہیدا اے۔ ایہہ بہت موہ کردا، بہت پیار کردا تہاڈے نال۔ پر دوئے پاسے ملک مدثر دھموڑی لڑیا ہویا، پر گجر دوئے پاسے۔ آہ پتہ لگدا گجر نے 30-40 مجھاں رکھیاں نیں۔ پوائنٹ ہو گیا جی طلحہ گجر دا۔ پوائنٹ ہو گیا جی طلحہ گجر دا۔ جناب چودھری مون وڑیچ، جناب چودھری مون وڑیچ، چودھری قیصر چیمہ صاحب، جناب محبتاں دا، پریتاں دا، آدر دا، ستکار دا، آمد دا بہت بہت جی thank you. اور اوہناں دے نال جناب ناصر گرا، چودھری راشد کرویا۔ آہ دیکھ، آہ عتیق مہر، پراں ہٹ ویرے۔ آہ جاندا ای عتیق مہر پوائنٹ the کردا ہویا وادھا۔ عتیق مہر نوں، عتیق مہر آ جا وی تیرے لئی۔ جو ناصر گرائے ہن آ گیا بئی، آ جا ہن۔ گھر بیٹھا توں اوہناں دے حسن سٹی دے وچ۔ آ جا، آ جا۔ جے ناصر گرایا تے راشد گرایا صاحب ہوراں 1300 انعام تیرے لئی۔ تے ناصر گرایا تے راشد گرایا صاحب ہوراں ولوں 1300 روپیہ۔ علی 75 والا تے آصف گجر۔ آصف گجر تے علی 75 والا۔ علی 75 والا تے آصف گجر۔ اور دیکھ را گجر فیر سامنے ہویا۔ دھکے وجدے ہوئے، گجر نے پھاٹک بند کیتا 75 والے دا۔ 75 والا بہت سیانا ریڈر منیا جاندا بائی۔ 75 والے آ جا، علی آ جا، آ جا، علی آ جا، آ جا۔ فوجی اکرم چیمہ صاحب تیرے واری جیب چ ہتھ پا لیندے آ۔ جناب میاں افضل صاحب ہوراں ولوں وی، یار گرایا صاحب ہوراں ولوں وی 1300 روپیہ تیرے لئی۔ اور دوئے پاسے علی رضا گرایا، گرایا صاحب برادری، راشد گرایا صاحب برادری، ناصر گرایا صاحب برادری گئی آ ریڈ دے اتے۔ چل یارا چل، پراں ہٹ، میرا تجربہ ای تجربہ، تجربہ ای تجربہ، تجربہ ای تجربہ۔ آہ تجربے آ، تجربہ، تجربہ، تجربہ گھٹدا ای جا رہیا۔ چل، چل، چل۔ کلا تجربہ ای تجربہ رہ گیا جی ساڈے کول۔ آ جا وی علی عبداللہ، آ جا۔ علی عبداللہ آ جا۔ ویرے علی عبداللہ، ڈومنے چ وٹا ماریا توں۔ آ جا علی عبداللہ، آ جا، تیرے لئی 1300 انعام۔ جناب میاں افضل صاحب ہوراں ولوں۔ جناب میاں افضل صاحب ہوراں ولوں۔ اور آہ دیکھ، آہ دیکھ نظارہ، آہ دیکھ کبڈی۔ آہ دیکھ کبڈی، آہ دیکھ کبڈی، آہ دیکھ۔ یار تاڑی مار سارے رل کے شانی گجر لئی۔ سارے رل کے تاڑی مارو یار۔ ایہنے ہمیشہ ملکاں دی، ملکاں دا پھسیا ملک۔ شانی گجرا ادھر آ، گجرا ادھر آ۔ ایس منڈے نے رات ٹوبے وی جا کے کھیڈنا جی۔ ایس منڈے نے رات ہن ٹوبے وی جا کے کھیڈنا۔ سانولا مہر ہوراں دی ٹیم ولوں۔ آہ دیکھ، 1300 انعام گرایا صاحب نال، میاں صاحب نال شانی گجر۔ اور ودھیا کبڈی میچ ایس ویلے جو چلدا ہویا ملک کبڈی کلب آڑھتی 11 دے وچالے۔ اکبر خان پٹھان، ہاف ہو گیا، طلحہ گجر آ جا ویرے، ہاف ہو گیا۔ نمبر دسو جی کنے کنے؟ لو جی، 17 پوائنٹ ملک۔